یہ نظام قدرت ہے. اللہ پاک دیوے غریباں نو اولاد دے دیندا ہے، نہ دیوے چودھریاں نو نہیں دیندا. حضرات حضور نو نریاں بیٹیاں دتیاں، پتر دے کے بلا لے. یعقوب علیہ السلام نو پتراں دی فوج دتی، لوط علیہ السلام نو نریاں بیٹیاں، سیدنا شعیب نو نریاں دھیاں. دین والا کون ہے؟ قرآن پتہ کی آندا ہے؟ فرمایا للہ ملک السماوات والارض. گوڑے چھڑو خضرہ، گوڑے چھڑ کے سدھے ہو کے بہو. انشاءاللہ میں جلدی تقریر مکا دیاں گا، ہوشیار ہو کے جاگ کے بہو. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ علیم قدیر. تھوڑے جگہ رڑنا چاہیے، یکدم ساہ نہ توڑے نو صحیح کرو. حضرات میری طرف کیا جے گل تیان ہلکی جی، بس ایکو ہلکی جی ٹیچ کرنی. سادی آواز کھولو، جنو ہلکا کرو، ذری پارا انو ذرا ہلکا کرو، زور نہ لے. میں گزارش کر رہے ہیں قرآن اندہ للہ ملک السماوات والارض. زمین و آسمان دا بادشاہ اللہ وے. زمین و آسمان دا بادشاہ کون ہے؟ یخلق ما یشاء، جو پیدا کرے اللہ پاک دی مرضی. اگے فرمایا یہب لمن یشاء اناثا، نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی. وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، نرے پتر دے وے. تد بھی بولو اللہ پاک دی مرضی. او یزوجہم ذکرانا واناثا، دیا پتر رلوی ملوی اولاد دے وے. تد بھی اللہ پاک دی مرضی. فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. کسے نو کچھ بھی نہ دے وے، نہ پتر دے وے نہ بیٹی دے وے، ایویں زندگی نگاہ دے وے، پھر بھی اللہ پاک دی مرضی ہے. حضرات اللہ پاک دے اختیارات نے. نریاں بیٹیاں دے وے، نرے پتر دے وے، رلوی ملوی اولاد دے وے. کسے نو کچھ بھی نہ دے وے. تمام اختیارات دا مالک کون ہے؟ ذرا سجی بان چک کے جواب دیو، مرضیاں دا مالک کون ہے؟ دیاں دے وے، پت دے وے، رب دی رضا. کسے نو کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھے گا؟ چھاڑ دے تو بندے شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کولنے. اے تیاں بہت لوگوں موتی انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے. حضرت شعیب نبی دیاں نریاں بیٹیاں. حضرات میری طرف کیا جے اے اللہ پاک دے اختیارات نے. بڑا باپ شعیب تے پت کوئی نہ، پیاں بیٹیاں بکریاں چار دیاں. ولا نہیں سی شعیب دا جی کرداں، لذتاں چکھے اس موج بہار دیاں. انہوں کون پوچھتا ہے تمہیں کی کرنا ہے؟ اتے شانان پروردگار دیاں. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا
وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ تمام اختیارات اللہ پاک دے، بیٹیاں دے وے، پتر دے وے، یا رلوی ملوی اولاد دے وے۔ حضرات میں جڑی گزارش کرنا چاہنا، حضور دیاں کل 4 بیٹیاں، کئی نہیں ماندے، آندے نے آپ دی ایک کوئی بیٹی ہے، ڈانگاں سوٹیاں نال مسئلے نہیں سمجھائے جاندے۔ حضرات قرآن و حدیث دے دلائل پورے اللہ پاک سمجھن دی توفیق نصیب فرمائے۔ قرآن نے کیا جمع دا سیگا بیان کیتا، ایک نہیں، حضور دی ایک نالو زیادہ، یعنی کل 4 بیٹیاں۔ قرآن پتہ کی آندہ ہے، فرمایا یا ایوہ النبیو کل ازواج کا وبنات کا، جمع دا سیگا ایک نہیں، ایک نالو زیادہ، وبنات کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یعذین وکان اللہ غفور الرحیم۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوب جی کل ازواج کا اپنیاں بیویاں نو کہہ دیو، پھر فرمایا وابنات کا اپنیاں 4 بیٹیاں نو، اپنیاں دھیاں نو، اپنیاں ساریاں بیٹیاں نو کہہ دیو جی اللہ جی۔ اللہ پاک فرماندے نے ونساء المؤمنین عام ایمان والیاں بیبیاں مومنات نو کہہ دیو جی اللہ جی کی آنکھاں۔ اللہ پاک فرماندے نے یدنین علیہن من جلابیبہن، نی بیبیو جدو گھراں چوں باہر نکلیا کرو، پردہ کر کے نکلیا کرو، موٹیاں چادراں اوڑھ کے نکلو، جسم نو لکا کے نکلو، چہرہ چھپا کے نکلو، پردہ کر کے نکلو، باحیات با کردار بن کے نکلو۔ یا اللہ جیڑیاں بیبیاں پردہ کرن گیاں ملے گا کی، اللہ پاک فرماندے نے ایو عرفن فلا یعزین، پردہ کرن والیاں بیبیاں پہچانیاں جان گیاں کہ اللہ والیاں بیبیاں نے، یہ نیکوکار عورتاں نے، نیک بیبیاں اللہ والیاں، اور ازاد تکلیف تم بچا دیتیاں جان گیاں۔ وَكَانَ اللَّهُ غَفُورَ الرَّحِيمَ۔ اس مقام اندر حضور دیاں 4 بیٹیاں دا تذکرہ، حضور دیاں تیاں دا تذکرہ، آپ دی سب تو بڑی بیٹی زینب رضی اللہ تعالی عنہا، میرے پاک پیغمبر نے سیدہ زینب دی شادی ابو العاص دے نال کی تھی۔ ابو العاص یہ سیدہ خدیجہ دا سکا بھانجا لگدا ہے۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی ماں، اون دا بھانجا لگدا ہے ابو العاص۔ بعد اندر یہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہوئے، ایمان لے آئے رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی دوسری بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا ہے۔ حضرت سیدہ رقیہ میرے پاک پیغمبر جنگ احد دے اندر، جنگ بدر دے اندر، غزوہ بدر دے اندر میرے پاک پیغمبر شرکت کرن گئے نے۔ آقا فرماندے عثمان پہ آ رہے ہیں، تو مدینے رو، بیٹی بیمار ہے، نبی پاک دی بیٹی بیمار رقیہ، انہوں چیچک دی بیماری جسم تے دانے نکلے۔ آقا فرماندے عثمان تو سیدہ رقیہ دے کول رہ کے تیمارداری کر، اللہ پاک تینوں بدر دے مجاہدین دے برابر اجر و ثواب عطا کر دے گا۔
حضرات میرے پاک پیغمبر میدان بدر اندر گئے نے تے جدو اللہ پاک نے کامیابیاں دتیاں ادھر سیدہ رقیہ بیمار زیادہ ہو گئیاں ٹیلی فونہ دا دور نہیں گڈیاں موٹراں بساں دا دور نہیں ادھر پتہ نہیں ابو دے کی حالات نے ابو پتہ نہیں بیٹی دے کی حالات نے امام کائنات اپنے یاراں دے نال جنگ بدر تو کامیابیاں پا کے جدو مدینے واپسی آئے مدینے داخل ہوئے مدینے دے لوگ استقبال لی باہر نکلے ایک آقا دا غلام آندہ نعرہ تکبیر اللہ اکبر او مدینے والے ہو اللہ پاک نے بدر اندر کامیابیاں عطا کر دیتیاں بدر اندر کامیابیاں دتیاں نے مشرکان دے بڑے بڑے 70 سردار مارے گئے 17 نو قیدی کر لیا حضرات درگی لوگ مبارکان دے رہے کہ جڑے لوگ مدینے آئے نے نا میرے آقا انج بار بار تلاش کر رہے نے نظران کسے نو تلاش کر رہی ہیں ایک صحابی آندہ سنیو کنو تلاش کر رہے ہو میرے پاک پیغمبر فرماتے نے میری بیٹی رقیہ دا کیا رقیہ نہیں آئی میرا بیٹا عثمان نہیں آیا دماد بیٹے ہی ہویا کر دیں فرمایا عثمان نہیں آیا رضی اللہ تعالیٰ عنہ میں عثمان نو تلاش کر رہا ساتھی آندے نے محبوبہ تو اڈی بیٹی رقیہ فوت ہو گئی ہے جنازہ بھی ہو گیا ہے دفن بھی کر دیتا گیا ہے عثمان ایسے غم دے اندر قبرستانی نے میرے آقا نے سنیا حضور دیاں اکھاں جو زارو قداراں زردل پیندے نے میرے آقا کرے جان دے بجائے قبرستان نو تر پہ صحابہ نال نے اتو ہی سدھے جنت البقی بقی کرکت قبرستان میرے پاک پیغمبر تشریف لے گئے سیدہ رقیہ دی قبر تے کول بے گئے میرے آقا قبر تے ہاتھ رکھ کے نالے روئی جاندے نالے دعاواں کری جاندے نے نالے دعاواں کری جاندے یہ در کی صحابہ پہنچ گئے میرے پاک پیغمبر دی چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا یہ بھی میرے مرشد پاک دے کول جنت البقی دے کول جنت البقی قبرستان پہنچیاں آقا ایک زمین تے بیٹھے نے روایات اندر ہوندہ سیدہ فاطمہ کول آکے بہ گئیاں نالے روئی جاندی نالے دکھڑے سنائی جاندی بیٹی فاطمہ دی بابا بہن رقیہ نے توڑا بڑا انتظار کیتے رضی اللہ تعالی عنہا بہن رقیہ دنیا تو جان دیوار میں نو بار بار کہیں دی زینی بہنا میرے ابو نو سلام کہہ دینا بابا جی نو سلام کہہ دینا ہائے کون پیغام دے وک سنیو توڑی بیٹی رقیہ دنیا چھوڑ کے جا رہی ہے سیدہ فاطمہ نالے رو رہی ہیں نالے آندھی نے ابو جی پہن رقیہ تو انو سلام دے کے گئی ہے حضرات تھے گل اور سنیا جے قدرتی گل ہے میرے پاک پیغمبر دی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا رقیہ دی اماں جان جدو فوت ہوئیاں نے حضرت رقیہ عثمان دے نال مکیوں ہجرت کر کے حبشے گئیاں ہوئیاں اپنی امی دا آخری دیدار نہیں کیتا جدو کئی دنہ بعد مکے پہنچیاں تے امی خدیجہ تر چکی سی آج سیدہ رقیہ خود جا رہی نے تے ابو گھر نہیں میدان بدر اندر گئے ہوئے جدو امی خدیجہ فوت ہوئی رقیہ ہجرت کر کے حبشے گئیاں ہوئی نے تے آج جدو خود دنیا تو جا رہی نے تے میرے پاک پیغمبر میدان بدر اندر گئے ہوئے نے حضرات نظام میں قدرت مرضی اللہ پاک دی جیڑا آئے جان واسدے آئے سنیا جے گل ذراتے آنا شروع اندر ہی 2-4 جملے سنا دینے ہیں پھر گل لگے تو رہی ہے بیٹیاں دے تھلے جدوں تیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جس دل تو اگلے جہان وال جاویں گا جس دل تو اگلے جہان وال جاویں گا
می چلے گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تینوں کسے لگ دینے تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کن یاد کرنا تے کن سانو رونا مٹیاں دے تھلے ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاویں گی ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاویں گی پھر اس زندگی دی گل مک جاویں گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ڈھونا کن یاد کرنا تے کن سانو رونا مٹیاں دے تھلے آجاندے ہو خطیب صاحب کاری صاحب چودھری صاحب چیمہ صاحب ہیں تے جدو ساواں والی ڈور ٹوٹ گئی پھر کوئی نہ کوئی چودھری کوئی چیمہ نہیں لوگ کہنے گے لاش کتھے پئی ہے میت نو غسل دیتا ہے کہ نہیں نام ختم ہو جائے گا پھر لوگ لاش تے میت کہنے گے آج سجن ساتھی بیلی چھٹی جانا وا آج سجن ساتھی بیلی چھٹی جانا وا جندے وچ رہندا سا او حویلی چھٹی جانا وا اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اللہ جانے نال ساڈے اگے کی ہونا ہے کن یاد کرنا تے کن سانو رونا ہے مٹیاں دے تھلے قبراں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کن یاد کرنا تے کن سانو رونا اے بابے بیٹھے نا بزرگ بیٹھے انہاں نو ذرا پوچھیا جے انہاں دے باپ دادا دیاں قبراں کتھے نشان ختم ہوندے جا رہے حضرات انج وقت آنا ہے اساں تر جانا ہے ساڑیاں قبراں دے نشان بھی مٹ جان گے پتہ نہیں کسے قبرستان جا کے ساڑھے لی دعا بھی کرنی ہے یا کوئی نہ یہ اللہ ہی بہتر جانتا ہے خدا دی قسم کسے ادا ابو بھائی امی فوت ہو گئے جتنے مجمع اندر بیٹھے ہو میں دعا کرنا اللہ پاک ساڑھے پیارے اندیاں قبرانوں جنت دے باغ بڑھائے فوت شدگان دیاں قبرانوں اللہ پاک جنت دے بغیچے بڑھائے آمین کہو جدو کو پیارا فوت ہو جائے جنازہ پڑھیا نال قبر اندر دفن کر کے واپسی آگئے اگلے دن پھر دعا اگلے دن حضرات 10ویں دن دعاواں دا سلسلہ جاری دعاواں تی ہندیاں رہندیاں نے کدے کدے قبرستان بھی مہینے ڈیڑھ بعد پھر مصروف ہو گئے 2 مہینے بعد پتہ ہی نہیں خدا دی قسم کئی اتنے بھائی اور سکے پرا جڑے ایک دوجے بغیر رہ نہیں سن سکتے آج مدتاں گزر گئیاں پرا دی قبر تے جا کے کدے پیر نے دعائی نہیں کیتی جنہ بغیر گزارا نہیں سی ہوندا سائیں سائیں جوڑ سنگت دے ویکھے تے آخر وتھاں پیاں حضرات جدو موت نے آکے دبوچ لیا قبراں ہیٹ پہ گیاں دیاں شکلاں یاد نہ رہیاں وٹیاں تھلے
جان والیاں دیاں شکلاں یاد نہ رہیاں. میں عرض کرنا چاہنا یہ نظام ایویں چلدا رہے گا. حضرات بھول جانا ہے, اسی بھی بھول جانے ہیں, سانوں بھی کسے بھول جانا ہے, پتہ نہیں کسے یاد کرنا ہے کہ نہیں. قبراں کہہ رہی ہیں جے تساں نہیں رہنا تے رہنا اساں بھی نہیں. یہ مٹی دیاں ٹھیریاں بھی ختم ہو جان گیاں, نشان مک جان گے. اساں بھی نہیں رہنا صدا قبراں کہندیاں, اساں بھی نہیں رہنا صدا قبراں کہندیاں. مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں رہندیاں. قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے, کنے یاد کرنا تے کنے شان رونا ہے. مٹیاں دے تھلے میں عرض کر رہے ہیں میرے مرشد پاک دی بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ فوت ہوئیاں. حضور جدو غزوہ بدر تو واپسی آئے قبر تے کھڑ کے دعا کی تھی. چند دن گزرے نے حضرت عثمان ہمیشہ روندے رہندے. آقا فرماتے نے عثمان گل کیے. عثمان آندہ سونے ہو اگے لوگ میں نو آندے سن او ویکھو نبی پاک دا دماد آ رہے ہے. سونے ہو میری بیوی رقیہ فوت ہو گئی, تواڈی بیٹی فوت ہو گئی, ہن رشتہ مک گیا ہے, ہن مینوں لوگ یہ گل نہیں کہندے. آقا فرماندے نے عثمان پریشان نہیں ہونا, میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح تینوں دینا. حضور نے دوسری بیٹی رقیہ بھی نکاح دے اندر دیتی رضی اللہ تعالیٰ عنہ. دو بیٹیاں نبی پاک دیاں عثمان دے نکاح اندر, ایک بڑی بیٹی زینب ابو العاص دے نکاح اندر, تین بیٹیاں. حضرات میری طرف ویکھیا جے سنو ذرا دھیان نال. چوتھی بیٹی نبی پاک دی جن دا نام فاطمہ ہے رضی اللہ تعالیٰ عنہ, سیدہ فاطمہ. میرے آقا نو فاطمہ نال محبت بڑی, سب تو چھوٹی بیٹی ہے, سب تو پیاری بیٹی ہے. قدرتی گل ڈسکے والے ہو جڑی سب تو چھوٹی اولاد ہوئے ماپیاں نو بڑی محبت ہوندی ہے. میرے آقا فاطمہ دے متعلق فرمایا کر دے فاطمہ بذات منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے, فاطمہ میرے جسم دا حصہ, فاطمہ میرے دل دا چین تے جسم دا حصہ, اکھاں دا چین سکون. میرے آقا فرماندے نے جڑا فاطمہ نو تکلیف پہنچائے گا گویا کہ مینوں تکلیف دے گا. اتنا پیار نبی پاک نو فاطمہ دے نال. ایک دن سیدہ فاطمہ روندی روندی نبی پاک کو لائی. آقا فرماندے نے بیٹی یہ گل کیے. بیٹی رو کے آندی بابا اج ابو جال نے مینوں چپیڑا ماریاں نے, میرا قصور کوئی نہیں. بیٹیاں والے ہو گل سنیا جے, اگر نبی پاک دیاں چواں بیٹیاں دی عظمت اور شان دے اندر میں حدیثہ سناواں گل دور چلی جائے گی. بس میں تھوڑا تھوڑا ٹچ دے کے حضرات میں ذرا محبت پیار نال مسئلہ سمجھانا چاہنا. میری طرف ویکھیا جے سب تو چھوٹی بیٹی دا تذکرہ آیا تے گل سنو. سیدہ فاطمہ رو کے آندیاں نے بابا ابو جال نے مینوں مارے ہے, میرا قصور نہیں, غلطی کوئی نہیں, ابو جال نے مارے ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے روندی بیٹی نو سینے لایا. میرے آقا فرماندے نے بیٹی ہے میرے کو اتنی قوت نہیں, میرے کو اتنی طاقت نہیں, میرے کو اتنی مضبوط فوج کوئی نہیں, ہونی میں جا کے ابو جال کو بدلا لواں. اے میری یہ بیٹی ہے فاطمہ, دکھ بڑا ہے, تکلیف بڑی ہے, تیرا دکھ میرے کو دیکھیا نہیں جاندا. آقا فرماندے نے بیٹی ہے جا ابو سفیان مکے دا چودھری او دے کول چلی جا, جا کے میرا نام لوی, وہ تیرا چاچا لگدا ہے, جا کے دسی چاچیا مینوں میرے ابو محمد نے بھیجے ہیں, ابو جال نے مینوں مارے. آقا فرماندے نے صلی اللہ علیہ وسلم بیٹی جا ابو سفیان بن حرب دے کول میرا نام لوئی. سیدہ فاطمہ روندی روندی ابو سفیان کو لائی. آکے آندی چاچا میرے ابا حضور نے تہاڈی طرف بھیجے ہیں, میرا قصور بھی نہیں, غلطی بھی نہیں, ابو جال نے اج مینوں چپیڑا ماریاں. ابو سفیان جڑا مکے دا چودھری بڑا بارو بندہ, بڑی عظیم شخصیت ہے, اے تر پہ آندا چل بیٹی میں تیرے نال چلنا, ذرا
ابو جال دا پتا کراں۔ ابو جال یارا سجنا دے اندر ابو جال اپنے بیلیاں دے اندر بیٹھا ہے، ٹھٹھا مذاق کری جاندا ہے۔ ابو سفیان آیا آ کے آندا ہے ظالم تینوں شرم نہیں آوندی، تینوں حیا نہیں آوندی، تو بندے دا پتر کدوں بننا ہے؟ خبردار ماڑیاں تے ظلم نہ کریا کر، ماڑیاں تے ظلم زیادتی نہ کریا کر، وگرنہ تو نشان عبرت بن جائے گا۔ ادھر کیے ابو سفیان آندا ظالما کدے تیاں نوں وی کسے ماریا، تو اج بیٹی نوں چپیڑن ماری آئی، بلا کدے بیٹی نو بھی کسے ماریا، او ظالمہ تینوں شرم تے حیا نہیں ہوندا۔ نالے ڈانٹ رہے ابو جال نے نیوی پائی ہے۔ ابو سفیان آندا بیٹی یہ فاطمہ جویں نے تینوں تھپڑ مارے ذرا تو بھی دے چہرے تے تھپڑ مار۔ سیدہ فاطمہ نے بدلہ لیا، یہ تو خوش ہو کے میرے آقا کو لائیاں آگے آندیاں نے ابو جی، ابو سفیان نے بڑی ہمدردی کی تھی، بدلہ لے کے دیتا ہے، ابو جال نو ڈانٹے ہیں۔ میرے پاک پیغمبر فرماندے ہیں اے میرے اللہ، ابو سفیان جن نے میری بیٹی نہ ہمدردی کی تھی او دیتے رحم فرما، انہوں اسلام دی دولت نہ مالا مال کر دے۔ حضرات فتح مکہ تو پہلا ابو سفیان بھی مسلمان ہو گیا رضی اللہ تعالی۔ میں دسنا چاہنا میرے پاک پیغمبر دی تعلیمات، آپ نے بیٹیاں نہ محبت کی تھی، آپ نے بیٹیاں نہ پیار کیتا، اے حضور دی تعلیمات ہے۔ نبی پاک نو دھوکھا ہے بیٹی نو برداشت نہیں، بیٹی نو دھوکھا ہے ابو نو برداشت نہیں۔ سنو ذرا دھیان نال، میرے مرشد پاک لوگاں نو باز کر دے، یہ پتھر مار دے مٹی کٹا سڑ دے۔ فاطمہ رو کے آندی ابا جان تواڈا دکھڑا میرے کول برداشت نہیں۔ آقا فرماندے نے بیٹی یہ اللہ پاک نے تیری ابو دیاں ڈیوٹیاں لائیاں نے، کوئی پتھر مارے گلے اندر صحابے پاک کے بٹ چاڑے، گاندیاں اوجڑیاں سر تے رکھے، اے بیٹی یہ کھلے عام حق دا اعلان کرنا تیرے ابے دیاں رب نے ڈیوٹیاں لائیاں نے، اے ڈیوٹیاں میں ادا کرنیاں نے، ہر ظلم برداشت کرنا ہے۔ بیٹی نالے آقا دیاں زلفاں مٹی کٹا صاف کر دی، آقا دے زخماں تے پھائے رکھ دی، نالے آندی ابا جی تو انہوں لوگ تکلیف دیں میرے کل برداشت نہیں۔ حضرات را دو تین جملے سنے ہیں جے دھیاں گر ماپے آندے رحمتان ہوندیاں، ماپے انہوں دکھے آوے بک بک نے روندیاں، دھیاں گر ماپے آندے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے، عزت تو کیر ہوندی رکھ دے سنبھال کے، ماپیاں دا گھر جھڈ ویران دا ویڑا جھڈ، ایک دن ٹر جاندیاں دھیاں گھر ماپے آمدے امانتان ہوندیاں، دھیاں گھر ماپے آمدے دکھ نہ دیویں اللہ کسے نوی دھیاں دے، آمین کو دکھ نہ دیویں اللہ کسے نوی دھیاں دے، پوچھو یوں نہ لوکانو جڑے دکھی این دھیاں دے، پیر بوئے پوندے آئیں، پیر بوئے پوندے آئیں، اتھرو وہاں دیاں، دھیاں گھر ماپے آمدے امانتان ہوندیاں، دھیاں گھر ماپے آمدے۔ اہلاً و سہلاً مرحبا۔ قائد پنجاب فضیلت الشیخ حافظ محمد سلمان اعظم صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے، اللہ پاک حضرت حافظ صاحب دا آنا قبول فرمائے۔ محترم بھائی حضرت مولانا قاری محمد عرفان صاحب حافظہ اللہ تعالیٰ وہ بھی تشریف لے آئے نے، اللہ پاک قاری عرفان صاحب دا پوری قیادت دی آج دی حاضری قبول فرمائے، پروگرام نو ساڑے واسطے اللہ پاک نجات دا ذریعہ بنائے، آمین کو
کہہ دو آمین. میں گزارش کر رہے ہیں حضرات لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. بیٹیاں نو بوجھ نہ سمجھو. میری طرف دیکھو محترم بھائی عرفان صاحب اور مولانا یزدانی صاحب دی ڈیوٹی ادا کر رہے ہیں. 2-3 حدیثاں تے میں بات مقامہ. صحیح مسلم دی روایت ہے امی عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام نو فرما دیاں سونے ہو اج ایک بیوہ عورت میرے کو لائی ہے آ کے آندی اماں اے میری 2 نکیاں نکیاں یتیم بیٹیاں نے کئی دناں دیاں بھوکیاں اماں جان کچھ کھان واسطے ہے تے دے دیو. امی ایسا دی سونیو میں کر دے اندر تلاشی کی تھی میں نو کچھ نہیں لبا سوائے 3 کھجوراں دے کچھ نہیں لبا. میں 3 کھجوراں چکیاں اس ماں نو دے دیتیاں. اس ماں نے 2 کھجوراں اپنیاں بیٹیاں دے اندر تقسیم کیتیاں. ایک کھجور اپنے ہاتھ اندر پھڑیے قریب سی کے اپنے منہ اندر پا لیندی. ان بیٹیاں نے جلدی نال کھجوراں اپنے منہ اندر پا کے آندیاں نے مائے رب دا واسطہ بھوک بڑی لگی ہے اے کھجور بھی سانو دے دے. اس ماں نے تیجی کھجور دے 2 ٹکڑے کیتے دونوں بیٹیاں اندر تقسیم کر دیتے خود کچھ بھی نہیں کھاتا. حضرات ماں دے دل دے اندر اولاد دی تڑپ ہوندی ہے اولاد دی محبت ہوندی ہے. امی ایسا دی سونیوں میں حیران ہو گئیاں. امی نے خود کچھ نہیں کھاتا. دونوں 3 کھجوراں دونوں بیٹیاں نو 3 کھجوراں تقسیم کر دیتیاں. حضرات ایک میم ماں والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم. محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے. ماں والی میم اندر اللہ پاک نے بچیاں دا اولاد دا درد رکھے ہے. جے زندہ نے خدمت کرو جے تر گئیاں نے دعاواں کریا کرو. اے نہیں انگوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں. اللہ پچھلے مہینے ایک بد نصیب بیٹے نے مظفر کا ٹوکا مار کے اپنی امی دی گردنی جسم تو علیحدہ کر دیتی. اللہ میری توبہ. اڈا غلام حسین ایک بد نصیب بیٹے نے سوٹے تے ڈانگا مار مار اپنی ماں نو قتل کر دیتا ہے. دعا کرو اللہ پاک صحیح مانے اندر ماں باپ والے اس عظیم رشتے نو پہچانن دی توفیق نصیب فرمائے اور ماں پیاں دی خدمت کرن دی توفیق دے. ایسیاں نعمتاں ایک واری تر جان دوبارہ نہیں جے لب دیاں خدا را قدر کرو. اے نہیں انگوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. ماں دے وانگو کنے درد بنڈونا ہے ایویں بوا کھٹ کے 10 کنے آنا ہے ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. ماں دا لوگو انت وچھوڑا سہنا ہے پھر آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے. میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. امی عائشہ نے جدو یہ گل سنائی آقا فرماندے نے عائشہ اس ماں نے خود بھکیاں رہ کے بیٹیاں نو کھلایا
رب جنوں بیٹیاں دے وے بیٹیاں والے ہو میرے پاک پیغمبر فرماندے نے بیٹیاں دے متعلق پھر اللہ پاک آزمائے معمولی جی آزمائش آئے ماں پہ صبر کرن اے بیٹیاں کل قیامت دا دن ہوئے گا ماں باپ اور جہنم دے درمیان دیوار بن جان گیاں ڈھال بن جان گیاں کی مانی ماں باپ نو جنت لے کے جان دا سبب بن جان گیاں آقا فرماندے نے عثمان نے بیٹیاں نو کھلایا اپنی اوپر جہنم نو حرام کر لیا جنت دا داخلہ اپنے اوپر لازم کر لیا اور میاں جیڑا بندہ بیٹیاں دی خدمت کرتا ہے بیٹیاں دی ازمائش تے صبر کرتا ہے بیٹیاں قیامت والے دن ڈھال بن جان گیاں دیوار بن جان گیاں ماں باپ نو جنت لے کے جان دا سبب بن جان گیاں اینا نہ نفرت نہ کرو ایک صحیح روایت اندر آندا ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمائے ایک بندہ بیٹھا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول اندہ چھوٹا جا بیٹا ابو ابو کردہ دوڑ کے آیا اس باپ نے بیٹے نو چکیا سینے لایا منہ متھا چمی گود اندر بٹھایا چمی جاندہ ہے بوسے لئی جاندہ ہے میرے پاک پیغمبر منظر بندے نے کچھ دیر گزری اندی چھوٹی جی بیٹی بھی دوڑ کے آئی ابو ابو کر دیا باپ نے بیٹی نو کھپے بازو تو پکڑیا کھپے پاسے چٹیل زمین تے دور بٹھا دیتا ہے بیٹی نو سینے نہیں لایا بوسا نہیں لیا گود اندر نہیں بٹھایا میرے پاک پیغمبر منظر ویندے نے آنکھاں چمک اٹھیاں آقا فرماندے نے اوے جوانا فما عدلت بینہما تو چنگی نہیں کیتی انصاف نہیں ہو کیتا ظالمہ جی میں پتر نہ پیار کری جانا ہے انج تھی نال بھی پیار کردا حسن سلوک محبت اندر بیٹی تے پتر برابر نے وراثت دا مسئلہ کچھ اور وراثت اندر پتر دا حق بہتا کیوں بیٹے تے ذمہ داریاں بڑیاں نے حضرات بیٹی دا حق تھوڑا کیوں جدوں بیٹی کمواری ابو دے ذمہ ذاتی خرچہ بڑے پرا دے ذمہ شادی ہو جائے خامد دے ذمہ وراثت دا مسئلہ کچھ اور ہے میں گل وراثت دی نہیں محبت پیار حسن سلوک دی کرن لگا میرے پاک پیغمبر فرماندے نے جی میں پتر نو چمی جانا ہے انج بیٹی نو بھی چمدا کیونکہ محبت اندر پتر تے بیٹی دا حق دونوں دا برابر میرے آقا دا اپنا طریقہ کیے میرے آقا چوہاں بیٹیاں نہ محبت کر دے حضور دیاں بیٹیاں آ جاندیاں میرے پاک پیغمبر علیہ السلام دا ہی جانب اپنے کول بٹھان دے دیاں دا متھا چم لیں دے حضرات ایک صحیح مسلم دی روایت سنو آخری تے گل مقامہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بیٹیاں نال کنا پیار سیدہ بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دینا کنا پیار ہے یہ صحیح مسلم دی روایت گل سنو ایک دن بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ میرے مرشد پاک کو روندی روندی آ گئی آگے آندی سونے ہو میں علی نہ نراز ہو کے آئی ہیں رضی اللہ تعالیٰ نو میں نراز ہو کے آئی ہیں میرے پاک پیغمبر فرمان دینے بیٹی یہ گل کی سیدہ فاطمہ فرمان دیئے نے بابا علی دوجی شادی کرنا چاہتا ہے رضی اللہ تعالیٰ نو ابو جال دی بیٹی نے کلمہ پڑھ لے ہیں علی فرمان دینے میں ابو جال دی بیٹی نے نکاح شادی کرنا چاہتا ہوں اے گل سیدہ فاطمہ فرمان دیئے میں نو برداشت نہیں میں نراز ہو کے توڑے بوئے تے آئی ہیں ابا جی ہون جی میں تسی فیصلہ کرو بیٹیاں والے ہو گل مک گئی ہے حضور دی محبت حضور دا پیار تھی نل ویکھے آجے میرے آقا کول گل برداشت نہیں آقا اٹھ کے مسجد اندر آئے آپ نے خطبہ دیتا فرمایا صحابیو علی دوجی شادی کرنا چاہتا رضی اللہ تعالیٰ نو جی علی دوجی شادی کرنا چاہتا ہے میری بیٹی فاطمہ نو طلاق دے دے وے پھر جتے چاہے شادی کر لوے اجے میری بیٹی فاطمہ جیوں دیئے شادی دا ارادہ کر لیا سو پہلے میری تینوں طلاق
دے وے آقا فرماندے نے علی رضی اللہ تعالیٰ عنہ ابو جہل دی بیٹی نہ شادی کرنا چاہتا ہے میرے دشمن ابو جہل دی بیٹی تے میری بیٹی فاطمہ دونوں کٹھیاں علی دے نکاح دے اندر نہیں رہ سکدیاں جے ادھر شادی کرنا چاہتا ہے تے میری دھی نو طلاق دے دے وے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ لگا میرے مرشد دی گل سنی آ کے معذرت کر دینے نکاح دا ارادہ ترک کر دیں دے سونے غلطیاں ہو گئی ہیں دوبارہ شکایت دا موقع نہیں آئے گا جب تک سیدہ فاطمہ زندہ رہیاں نے سیدنا علی نے کوئی دوجہ نکاح نہیں کیتا رضی اللہ تعالیٰ عنہ حضرات گل سنا کے میں دسنا چاہنا میرے مرشد نو بیٹی دے آنسو برداشت نہیں بیٹی فاطمہ دا غم تے دکھڑا برداشت نہیں خدا رائے نہ بیٹیاں پردیسنا نو بوجھ نہ جانو نہ حوشت نہ جانو آخری میرا پیغام نوٹ کر لو تے میں گل مکاواں اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے ماں نال وفا کر دیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے بیٹیاں بہناں کون ہندیاں اچھی وہڑے وچ ایک کھنگ دیاں نہیں اچھی وہڑے وچ ایک کھنگ دیاں نہیں تصویر اچھی وہڑے وچ ایک کھنگ دیاں نہیں شرم دا بوا لنگ دیاں نہیں تصویر شرافت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے کوئی شکوہ نہیں تقدیراں دا بڑا مان انہانو ویران دا اوے ویریو نکی نکی گل نالے میں پہنا نہ بائی کاٹ نہ کرو نکی نکی گل تے پہنا نال بائی کاٹ نرازیاں نہ کریا کرو خدا دی قسم میرے مرشد نے فرمایا جیڑا ویر دو ماں جمیاں بہنا دے نال حسن سلوک کرے انہاں دی کفالت کرے کل قیامت دا دن ہوئے گا اس ویر تے اللہ پاک جہنم نو حرام کر کے جنتاں دے داخلے عطا کر دیں گے ایویں چھوٹی چھوٹی باتیں ناراضگیاں مرن جیون پہنا نمانیاں نال نہ مکایا کر شاللہ بچھڑن نہ ویر نہ بھیناں دے تے بھیناں نہ ہون مانیاں جے نہ بھیناں دے ویر کوئی نہیں او نہ دنیا تے کی رہنا کوئی شکوہ نہیں تقدیراں دا بڑا مان انہانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے ویران دی غیرت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے
اللہ رب العالمین کے دعا ہے اللہ پاک بیٹیاں بہناں ماں باپ رشتہ داراں نال حسن سلوک کرن دی توفیق نصیب فرمائے۔ صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ موت دیر نال آئے، آقا فرماندے نے اور رشتے داران نال حسن سلوک کریا کرے، صلہ رحمی کریا کرے، ایک تے اللہ پاک عمر اندر برکت پا دیں گے، دوجے نمبر تے حضور فرماندے نے اللہ پاک اندے رزق تے کاروبار اندر برکت پا دیں گے، سبحان اللہ۔ دوسری روایت صحیح مسلم دی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، پیارے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ اور یوم آخرت تے ایمان رکھدا ہے اور رشتے داران حسن سلوک کریا کرے، صلہ رحمی حسن سلوک کرنا ایمان دی علامت ہے۔ تیسری روایت دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے حضرات مسند احمد اور مستدرک حاکم دی روایت آقا فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کرے گا، رشتہ دارانہ محبت کرے گا، 3 فائدے ہونگے، ایک کام کرنا فائدے 3 ہونگے۔ ایک تے برادری اندر ادب و احترام ان دی محبت بڑھ جائے گی، آپس اندر پیار بڑھ جائے گا۔ دوجے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک اندے رزق مال کاروبار اندر برکت عطا کرنگے۔ تیسرے نمبر تے آقا فرماندے نے اللہ پاک اندی عمر اندر بھی برکت عطا کر دینگے۔ حضرات نکی نکی گل تے لڑائی جھگڑا برادریاں توڑنا شرارتاں کرنا، نبی پاک فرماندے نے انجدہ بندہ لا يدخل الجنہ، کبھی بھی رب دی جنت اندر نہیں جائے گا۔ رشتے ناتے توڑن والے تے رب نے جنت حرام کر دیتی ہے۔ اللہ کرے رب العالمین میں نو تو انو صحیح مانے اندر قرآن و حدیث دے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ حضرت حافظ صاحب قائد پنجاب تشریف لے آئے نے، بیان بھی کرنگے اور دعا بھی فرمانگے۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آپ صاحب وما تشاؤون الا ان یشاء اللہ، مرضیاں دا مالک کون ہے؟ اکو ول انگوران دی، کچھ کھٹے نے کچھ مٹھے نے، با مولا تو اپنی قدرتان دے، کیا پیارے نقشے کٹے نے۔ شور ذرا کٹ پتر شور کٹ، ادھر میری طرف دیکھیا جائے، ہے اکو ول انگوران دی، کچھ کھٹے نے کچھ مٹھے نے، با مولا تو اپنی قدرتان دے، کیا پیارے نقشے کٹے نے، ہاتھ لایا میں لے ہندے کئی توے نالو بہتے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے۔ حضرات ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آپ مسجد نبی اندر بیٹھے، ایک قافلہ آیا، حضرات نہ پھٹے پرانے کپڑے پائے نے، سلائی نہیں، پھٹے پرانے کپڑے سلائی کیتے ہوئے نہیں، تلواراں گلے اندر لٹکائیاں، خدا دی قسم نہ کل سوئی نہیں، تاگا نہیں کہ پھٹے کپڑے سلائی کر لین۔ میرے مرشد نے انہاں دی اے غربت اے پریشانی دیکھی تے جی میں پنجابی چاہندے ہو نا رنگ ہی اڑ گیا، اے حالات بن گئے۔ میرے مرشد جلدی نال اپنے گھراں دے اندر گئے، گھروں دے اندروں کوئی چیز کھان پین کوئی کپڑا جُتی کچھ نہیں لبا۔ میرے آقا ممبر تے آئے، شاندار خطبہ دیتا ہے، میرے آقا فرماندے نے مہمان آئے نے، اے ماڑے غریب نے رب دا واسطہ انہاں نال تعاون کرو۔ حضور نے اعلان کیتا، صحابہ کوئی کھجوراں لے کے آ رہے ہیں، آقا فرماندے نے ادھی بھی کھجور دا ٹکڑا کسو کو لے تے ضرور لے آئے۔ کوئی کھجوراں لے آ رہا، کوئی آٹا، کوئی دانا، کوئی کپڑا، مسجد اندر ڈھیر لگ گئے۔ میرے پاک پیغمبر نے اے سارا سامان ان غریباں اندر تقسیم کیتا۔ اے سردیاں آ رہی ہیں، حضرات نا پچھلے سال ایک باپ نا روزانہ ہی مزدوری کرن جاندا ہے تے کئی دن کام نہیں لگا تے بیٹے سردی تیز ہوندی جاری، بچی آندے نے بابا سردی آ گئی ہے، کوئی خدمت، کوئی جتیاں، کوئی کپڑے، کوئی کمبلاں، کوئی سویٹر، ابو جی گرم کپڑے لے دے، ابا آندا پترو کل نو لے کے داں گا، کل آ گئی پیسے نہیں ملے، پرسوں کئی دن وعدے کر دیاں حضرات ایک دن اس باپ نے رکا لکھیا، گل اخبار نے لکھی، گل بڑی مشہور ہے، انہیں رکا تے لیٹر لے کے نہر دے اندر چھلانگ ماری خودکشی کر
لی رکے تے لکھیا کیے آندہ کئی دن ہو گئے غربت نے پریشان کیتا ہے کئی دن ہو گئے مزدوری نہیں لگ رہی میں پریشان سا میرے بچے میرے کو جتیاں کپڑے مانگ دینے میں نو شرم ہوندی ہے میں نو آج شرم آ رہی سی کیڑا منہ لے کے بچیاں دے سامنے جاواں میں پریشانی دے عالم اندر اپنے آپ نو ہلاک کر رہے ہیں بہرحال شرعی نقطہ نظر نال خود کشی حال نہیں اللہ پاک اس کبیرہ گناہ تو بچائے میں دسنا چاہنا یہ مجبور کیوں ہوئے ہیں غربت دی وجہ نال غربت تے پریشانی دی وجہ نال یہ نظام قدرت رب کسے نو بہتا دیندہ کسے نو تھوڑا تے جنہاں نو بہتا دیندہ خدا را آنڈ گوان غریبہ ماڑیاں دا بھی خیال کریا کرو اور ماڑیاں تے بھی کدے نظر مار لیا کرو سنیا جے ذرا تیان نال نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی سو ہونی ہے ہاتھ لائیں میلے ہندے کئی توے نالو بہتے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرما والے نے وہ کتے غما تو چھٹی مل دی نہیں کتے غما تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں ویچ اٹے نے با مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے اے اللہ پاک دیاں مرضیاں دولتاں تے مان نہ کریا کر جوانی حسن تے مان نہ کریا کر کدے بھی کسے تے ازمائش آ سکتی خدا را محبتاں کریا کر پیار کریا کر ماڑیاں غریباں نال ہمدردیاں بھی کریا کر اگلے جملے بھی بڑے دردناک نے بڑی کمال گل مولانا لکھے نے آندے نے کتے لسی پین نو لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے ایک نا بیٹا باروں آیا ہے تے اے میں پوسٹ پڑھی فیس بک دے بیٹا باروں آیا ہے تے اممہ جان گوانڈیاں دا بوہ کھٹکٹا کے آندھی ہمسائن آندھی ذرا نمک دے دیا جے نمک حالانکہ نمک سب نال سستا کی حیثیت نمک دی تھوڑا جے نمک دے دیا جے گوانڈیاں نمک دیتا ہے اممہ جی نمک لے رہیاں نے اچانک بیٹا آ گیا تے بیٹا آ کے منظر بیکھے آندھا اممہ کل میں اتنا سامان لیا نمک دے کرے ٹھیر لگے نے تسی نمک لے رہے ہو گوانڈیاں کو تے اممہ جان رون لگ پئیاں رو کے آندیاں نے بیٹا ایک گوانڈی اکثر ساڑھے کل کچھ نہ کوئی چیز مانگ دے رہندے نے سوال کر دے رہندے لیکن چچک دے نے شرمندہ ہندے نے اے میرے بیٹا نمک تے سب کچھ کر دے اندر موجود ہے فقط میں اس نیت گوانڈیاں دے بوئے تے سوال کیتا ہے آج میں نہ کل نمک مانگ لواں اے بھی کوئی ضرورت دی چیز جڑی انہوں چاہی دیئے بے ججکو کے میرے بوئے تے آکے میرے کل بھی بار بار سوال کرن بیٹا جدو ایک کوئی چیز میرے کل مانگ دینے تو آٹی امی نو بڑی خوشی ہوندی ہے اللہ کرے ساریاں ماما پہنے ہیں جدہ ہی کردار پیش کرن والیاں بن جان اے سنیا جے ذرا تیان نال کتے لسی پین نو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے ایک کی پینڈ چودری صاحب حضرات ایک پینڈ دا چودری ہے دوجہ بیوی بچے لے کے بوئے بوئے مزدوری کردہ پھردہ ایک کی باپ دے دو بیٹے ایک دبئی جا رہے ہیں گڈیاں کاراں خدا دی قسم دوجہ صبح شام رکشہ چلاندہ پھر بھی روزی پوری نہیں ہوندی کر دے اندر دال روٹی چاجنل نہیں پاک دی مرضیاں دا مالک کون ہے ہاں نان کتے لسی پین نو لب دی نہیں کتے لسی پین نو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے او کتے رکشے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے کتے سونا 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 کتے سونا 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 کتے کنہ وچ پانو والے نہیں وہ کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں
کئی دیندے پھردے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے گجراں والے بڑی گل مشہور ہوئی ہے ایک شادی تھی انہاں 2.5 کروڑ خرچہ کرتا استغفر ہاں جی عرب 2.5 ارب حافظہ فرمانا 2.5 ارب خرچہ کیتا ہے اللہ میری توبہ تے خدا دی قسم کئی بیٹیاں تے کئی بیٹے گھر دے والدین اس گل پر پریشان نے انہاں کو شادی جوگے دے جوگے پیسے نہیں بیٹیاں کرے جوان ہو کے بلکہ جوانی ٹھلدی جا رہی ہے خدا دی قسم پیسہ ہی کوئی نہیں روپیہ تیلا کوئی نہیں کہ بیٹی دا نکاح کر کے اگے توڑ دیتا جائے پچھلے سال ایک واقعہ میں سنیا بلکہ ویڈیو بھی نیٹ تے شادی تے چھتاں بساں دیاں چھتاں تے منڈے چڑھ گئے انہاں پاکستانی پیسے نہیں سعودی عرب دے ریال برات دے اتے سٹے اور نیٹ تے ویڈیو پئی تے پھر نیب پہ گئی انہاں لمحہ بھی پایا انہاں کہ انہیں پیسے لیاندے کتوں او تے پہ گئے اللہ پاک نے جنہیں ان دی تونی لانی ہوتے لانی بعد چے ایتھے بھی تونی لگ رہی ہے اور خدا دی قسم ایتھے بھی ذلیل ہو رہے ہیں آخرت نو بھی ذلیل و رسوا خدا را جی اللہ پاک دے وے تے پھر ہمدردی غریباں نال بھی کرنی چاہیے اے جڑے شعر میں سنائے نے توڑے یزدانی صاحب عبدالقدوس یزدانی صاحب دے کہن تے سنائے نے بلکہ آج تے میں ساری تقریری فرمائشی تقریر کیتی اپنی مرضی نہیں کیتی انشاءاللہ پھر زندگی ری جدوں حاضر ہوئے پھر انشاءاللہ لمبیاں گلاں ہون گیاں اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے حافظ صاحب بھی کوئی چند گزارشاں سنو تے دعا بھی حافظ صاحب فرما چلو دعا تے نہیں دعا تے کرو دعا تو پہلے ایک دو گال بھی سن لو ماشاءاللہ برادر مکرم قاری محمد اسماعیل عتیق صاحب ساڑی جماعت دے بہترین خطیب وائز پڑھنا گفتگو فرما رہے سن اللہ تعالیٰ برادر مکرم قاری محمد اسماعیل عتیق صاحب سمیع اللہ ساجد صاحب آئے ہیں اس طرح جناب قاری سمیع اللہ ساجد صاحب